کسی نو نہ آن دے سادہ جی گلاں میں دو ترے تین گلاں حسین دی مرضی میں صدقے جاواں بات سمجھ آ گئی جناب. تو اسے ضمن میرا دل قصیدے دیاں دو سترہ پڑھیاں چاہتا کی خیال ہے پڑھیے جی. کیسے ملک ایک بادشاہ آ جائے نا ایک اس پھر ملک دا نظام او دے ہاتھ چوندا ہے. اگر او دے مخالفین وچ دوسرا بادشاہ آ جائے یا او دے گھر وچ کوئی او دے برابر کھڑا ہو جاوے تو پھر ملک دے حالات بدل جاندے. تسی یہ چوپ نہیں کر گے جو تسی فرانس وچ آئے ایک ملک وچ بادشاہ ہوئے تے دوسرا او دے برابر تے سٹینڈ کرے تے بندے ملک دے حالات ٹھیک نہیں راندے. بس میں بادشاہ دا لفظ تاں استعمال پہ کردا میں گل ہی بادشاہاں دی کرن لگا اور ویکھنا اس قصیدے چ بادشاہ کیڑے فٹ ہوندے اور بادشاہاں دا نظام کیڑا سونا فٹ ہو کے آ رہے. پڑھیے جناب قصیدہ. ان زمانے تے دو بادشاہ دو بادشاہ دو ایک نہیں دو بادشاہاں دی گل کر رہے ہیں اور میں انہاں دا ایڈریس بھی دیواں گا بادشاہاں دا ایڈریس بھی دساں گا. ان کی طرح ہوئے ان زمانے تے دو بادشاہ آمنے سامنے دو بھیرا آئے میں صدقے جاؤں میں تے بادشاہاں دا جگہ بھی دس دیتی ہے. سارے بولنا جناب ہاتھ جا حیدری پھر بولو حیدری. ان زمانے تے دو بادشاہ زمانے تے دو بادشاہ دو بھیرا کربلا دو بھیرا کربلا. میں ایڈریس بھی دس رہے ہیں بادشاہ بھی دس رہے ہیں. دو بھیرا کربلا دو بھیرا کربلا دو بھیرا کربلا. ایک نو رسول آکھیا تو میرے وچوں میں تیرے وچوں. ایک نو علی آکھیا تو میں تو آسان نصر کرا تے شیر بڑا میں پیادا. دو حرما دا رخ رب طرف ہے ہکو جاتے مدینہ نجف ہے. کیا بات ہے یار. اللہ تنو کربلا دی زواری نصیب کرے. حیدری کیا بات ہے تھوڑے سمجھن دی. دو حرمہ دا رخ رب طرف ہے اکو جاتے مہربانی اللہ تھوڑے رزق کی اضافہ کرے اکو جاتے مدینہ نجف ہے. دو حرمہ دا رخ رب طرف ہے اکو جاتے مدینہ نجف ہے. پھر میں جا دسیے ہن نام ہی دس جمع پھر دورا رہا میں پیادا. دو ایک پاسے شاہ انبیاء مصطفیٰ دوجے پاسے